السلام علیکم تساں تے پھر روشن پاکستان تے میں تو روز چاچا روشن تے میرے نال لیکن سٹار بلو سٹار تے انہاں نال کرنے کچھ حال دے حوال السلام علیکم لالے دی جان وعلیکم السلام سی وعلیکم السلام حکم کرو کیویں آوے سارے کولو اساں سین تو دیکھنا ہے کہ اتنے پیار دا سٹار ہے موے تہاڈا قدو والا کوئی اساں کہ تو 2 منٹ تک نہ گال کر دے اچھا میں کو تساں دیکھنا کوئی میں رننا تو میں کو دیکھنا ہے پہلے میں کوئی لوگ رننا کو دیکھن ویندن رشتہ جی تا دیکھن ویندن اٹھا ویندن اساں تیرا موہی وے جی میں گلی جراب روڈ تے پئی ہوے کمال ہے تیرا تیرا میں جی میں جی میں کھیرا پروتا نہیں تھیا پیا ہوندا ہوے دا ناک اچھا میرا ناک اپنا ناک ڈٹی میں جی میں ڈھول ہوے میرا ناک کمال ہے اے پتہ کیا میری جال جو ہاتھ لے دیا تے گلاب دے پھول لین اچھا او تے لیتر نہیں مرے دی کمال ہے لیتر تے کو تے گھر والی مرے دی ہوسی اچھا پہلی گال تے کہ میری شادی کین تھی میں شادی کین دی کو اچھا تے کوئی کھوتی نہیں مل دی لے کھوتی تے کہیں گڈا نہیں دتی میں تے ماشاءاللہ شادی شدہ میرا گنا نہیں شادی شدہ کے کوئی کتے دا گنے آ وان کے کوئی گلی دا کوئی کتی ودی اوندا وان کے میں کہ کتے میں کہ کتے میں کہ تو انٹرویو کی میں کہ کتے کو بولا ہی کتے کو کر دا تو انٹرویو میرا گنا نہیں میں کتے کو بولا ہی کتے کو نہ کال کینا اچھا کیا تے پے انہاں تے کی کوئی اپا دیکھنے بھوک رہے تو صاحب انٹرویو کسے کے کتے دے کنے کتے کو تو لب گئے تو منہ تے رہیں پوری تیز نہیں پئی رہے انہاں تے پتھر دے تے اچھا اے دیکھو بیٹر بھجن تو سائیں صاحب کر لے اے منہ ہی میرے کی کھوتا نہیں رسا بیٹھا ہوں نا نہیں نہیں کھوتا چلو میں کھوتا منا وڑ تو سب کو اپ اسو کنا منا مالک تو سب چھکے سی ہیں سب کھوتا پاگل مت لگتا No.